السلام علیکم ڈیئرس، اج جی ویڈیو بہت مزیدار تھی ونالے میں کو دے اج نو پینٹ کھا ون بارش اے پی فل میں کھجے تو کون چڑھ دے خیر ہے ا دے یار ا میں چڑھ وے تو چڑھ سے صحیح چڑھ سا اللہ دا بندہ چڑھ سا پکی گل دے کہ پتاوی نہ پیا پر مر دوجی نوارے بارش کھڑی تھی یار تو پانی دے دے پے یک یک بارش دا پانی کھڑے پچھلی سائیڈ تے بجلی خراب تھی گیو بجلی بننے پے اچھا تو جتنا بھی پانی نظر آتا پتا ہے سارا دا سارا بارش دا پانی ہے دوجی نوارے لگاتار بارش کر دی ہوں بارش تھوڑی دیر پہلے رکی ادھا گھنٹہ ٹھیک ہے ویکو میں کہ نسا جول دا تے کہ نہ جول ہوں جنو مر نشا ور جندی جی دے ہاں ویسے سیاں صحیح آ دے شوق دا کوئی مول کانی ویسے سا گرو ٹھیک ہے پینڈ کھمر دے سا کہ چلو جول دے فاصلے چنگا بھلا ذریعہ کہ نہیں پھاڑے سینن پھاڑے نہیں پھاڑے نہیں ہوندے پھڑے سینن تے ایکو چڑے صحیح کو میں کہ نہ چڑتا تے جان آخری بنے بندے اترے دے پاس اچھا اے جتنا بھی تو کوئی تن دردے پہ اس نے یکا نقصان جرا بٹن دا نقصان تے بھائی دے تے اتنا نقصان تے ٹھیک ہے تے سارا سارا بارش دی وجہ کول تھا اچھا این سائیڈ تے تو جتنا بھی پانی نظر دا پہ سارا سارا بارش دا پانی ہے اتنا بارش وسیت ہے لگاتار لولی مارا اکثر لوگاں دا دیواراں بھی ٹھائے گئے بعض وقت کئی لوگاں دے مکان بھی ٹھائے گئے اچھا اے جرا دوست ہے نا میں کوئی ضد کر کے کہنا اتے جلوں کھجوراں کھاواں تے نال ویڈیو شوٹ وی کرسوں اپنے مطلب جڑے سارے ویڈیو دیکھن والے بھرا ہے نا سوں نے کو بھی دیکھے سوں کہ کہندے پیدل پیسے نہ تا موٹر سائیکل چھک گنو موٹر سائیکل چھک گنو لیکن موٹر سائیکل تو پتہ بارش ہی پی ولا جے کی خراب چیز ولا او دھواونا پسی یہ وجہ کول کانی چھکی بارش رستہ کان ائی کما دے پے موٹر سائیکل تے کک مرے نے دو پے ویندے ہاں اے ہی میں 10 بجے کھجی کھجی تا کھجی تھوڑی جی مطلب اے کہ کمان دے وچ تے موٹر سائیکل کھڑا ہوں باہر رستے دے بلا کچھ ایک ونجا بلا فائدہ کر نہیں یہ سر تے دے دے پس ماشاءاللہ سر سب ماحول ہے کیونکہ بارش دی وجہ نال سب کو امید کرنا ہے کہ پینڈو کھڑیا ہو سر پینڈو کھڑے تے ساڈے واسطے کھڑے تے یکا کما جتنا دے دے پے یکا دھاری بارش دی وجہ کو لٹھا پے پر چنگا بلا کما جھاگ گئے گانے ہولی بھی کما کے کھجے تے چاڑے یار میرا کھجے تے چاڑے کھجے چنگے ملو اچھی ہے اے ہے کھجور یعنی کہ ڈوڑے دے گندوڑے ہیں گندوڑے بڑے میٹھے بڑے ٹیسٹی ہیں آئے کنے کنے دیکھ سن جون کمان دی اد جائے ہن کھجی ہے جو کمان دے کیا کروں اے چیک کرو کیویں ڈوڑن گندوڑے بڑے ہی ٹیسٹی بڑی ذائقہ دار اے پی اللہ دا انہ وچ بھرپور آئرن ہوندے کیونکہ نر گندوڑے نر ڈوڑا ہے تے جڑے کھجی دے پے سڑ تے دے کیویں جھتاں جھتاں وال وی اسا ریسک گھن گئے ہیں بارش دے وچ رسک گھن کے چھوار چڑھے دے پو لتھاں دے ہون چھوار رسک گھن کے چڑھے شوق دا کوئی ملک کا نہیں سا کو روح تھا کھاوان دے تھا آ گئے ہیں اتھوں